برادری میری نہیں ہے لیکن میرے بادشاہ کی ڈیوٹی لائی ہے اج میں گل کرنا نہیں جانا تھا بادشاہ حیات سن ہن بھی حیات نے زندگی دا اصول بنا کے کہنے لگے مرسلین ہر بندے دا اپنا دا نام سی کہ بیٹا اے دن یاد رکھنا قیامت تک تے او ڈیوٹیاں میری مرسلادی قبول تے مقبول فرمانا کر رہے ہیں شیر بادشاہ دی شان اقدس دے وچ پیش کر رہے ہیں انشاءاللہ ایمان دا جب لگے گا یوسف علی شاہ صدر کار دے تر تے یوسف علی شاہ صدر کار دے تر تے شیر تھوڑے نظر کر رہے ہیں سنو سکھ پتی شاہ سارے